علی۔ حضور فرماندے نیں، بدبخت بندہ میری ذات تے درود نہیں پڑھ سکدا۔ اپنی خوش بختی دا اظہار کردیاں ہویاں اک واری درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ جیہڑی حالت اج ساڈی ہے نا، ایہہ اک واری پتوکی دے وچ ایویں بنی سی۔ تے میں ہدار جملہ اوہدا ہی بولدا پیا، مینوں کجھ نہ کہیا جے۔ ڈوگر دا بیان سی تے بندے چپ نہیں سی پئے کردے، جیویں ہن تسی چپ نہیں جے پئے کردے۔ تے ڈوگر نے اک جملہ بولیا سی، اوہنے کہیا سی بھئی جیہڑا کوئی حلالی تے نسلی بیٹھا ہے نا، اوہ نہ بولے۔ جیہڑا حلالی تے نسلی بیٹھا ہے نا، بھئی میں حلال دا تے نسل دے وچ وی میرے کوئی ہیر پھیر نہیں۔ ایہہ جدوں ڈوگر نے پتوکی دے وچ گل کیتی، اوہ بازار وچ پروگرام سی، یقین جانو میں وی اس محفل چ ساں، پھر چڑی دے پھڑکن دی وی آواز نہیں آئی۔ تے جملہ تے ہن تساں وی جناب سن لیا ہے۔ اللہ دے گھر چ بیٹھے ہو، محفل دا پیغام دین لگیاں۔ سورۃ الاحزاب دیاں دو آیاں مبارکاں میں جناب دے سامنے پڑھیاں۔ اگر توجہ کرو گے، ضروری نہیں ہیگا بھئی جیہڑا کوئی کافی سارے پیسے لے کے آوے، اوہنوں تقریر کرن دا ول آندا۔ نہیں، نہیں، تقریر اوہ کر جاندا جیہدے پچھے سائیں ہون۔ ہاں، سائیاں والے تقریر کردے نیں۔ توجہ کریا، بس ٹھیک ہے۔ ہاں، ضروری نہیں ہیگا۔ اللہ سلام، پوری توجہ بس مینوں تہاڈی چاہیدی۔ تسی جنی کو توجہ کرو گے، میں کوشش کراں گا بھئی ذکر اونا سوہنا کراں۔ تے گلاں وی انشاءاللہ ایسیاں کراں گا بھئی جیہڑیاں ساری زندگی کم آن والیاں نیں۔ ہن توجہ پوری کرو۔ اللہ ارشاد فرما رہیا، یا ایھا الذین آمنوا۔ اللہ اس آیہ مبارکہ وچ حضور دے غلاماں نال گل پیا کردا ہے۔ اللہ فرما رہیا ہے، ایمان والیو، اتقوا اللہ، اللہ توں ڈرو۔ وقولوا قولا سدیدا، تے گل جدوں وی کیتا کرو نا، صاف صاف کیتا کرو۔ گل وچ ہیر پھیر نہ رکھیا کرو، یا گل نوں ولا کے نہ کیتا کرو، یا گل دے وچ کوئی اس طرح دے انداز نہ اختیار کرو کہ اگلا شبہے چ پے جاوے۔ اللہ فرما رہیا، گل جدوں وی کرو، صاف صاف، سچی تے کھری گل کرو۔ یا اللہ جی، انج کریے تے ملے گا کی؟ اللہ کریم اگلی آیہ مبارکہ چ نتیجہ بیان کر رہیا ہے۔ اللہ پاک فرماندا ہے، جے گل سچی تے کھری تے صاف صاف کرو گے، یصلح لکم اعمالکم، اللہ فرماندا ہے، تہاڈے اعمال سارے ہی سدھار دیاں گا، اعمال سارے ہی سنوار دیاں گا۔ ویغفر لکم ذنوبکم، اور اللہ فرماندا ہے کہ میں تہاڈے گناہ وی بخش دیاں گا۔ اکو بالکل تھوڑی جیہی رہن دیو، بالکل کم کر دیو۔ انہاں نوں سمجھ آنی چاہیدی ہے۔ اصل تقریر نوں سمجھنا کمال ہوندا ہے، سننا کمال نہیں ہوندا۔ ہاں، بیس کھول دیو، ماشاءاللہ بڑا سوہنا چلا رہیا جی، اللہ ہور عزتاں دیوے۔ اچھا، جیہڑا بندہ گل صاف صاف کرے، سچی کرے، اللہ فرماندا ہے، اعمال صحیح کر دیاں گا، گناہ سارے معاف کر دیاں گا۔ ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ جس بندے نے اللہ تے اللہ دے رسول دا کہنا منیا، اللہ پاک فرما رہیا ہے، پکا جنتی ہے۔ ایہہ فقد فاز فوزا عظیما، اگر میں ایہدے تے قرآن دیاں آیتاں پڑھاں تے چار پنج مینوں قرآن دیاں آیتاں پڑھنیاں پینیاں نیں۔ خلاصہ پھر وی ایہی نکلنا ہے کہ جیہڑا بندہ گل سچی کرے، کھری کرے، صاف صاف کرے، اللہ پاک فرماندا ہے، اس عمل دی وجہ توں ہی بندے نوں میں جنت عطا فرما دیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی تمام زندگی مبارکہ دے وچ جھوٹ نہیں بولیا، جبکہ پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک نوں ویکھو خاں، ایہہ اپنے تے اپنے رہ گئے، دشمن وی تعریفاں پئے کردے۔ دشمن وی آہندے نیں کہ حضور، اسی نبی نہیں مندے، اسی اللہ دی توحید نوں نہیں مندے، لیکن ایہہ گل مننے آں کہ تسی ہمیشہ سچ بولدے جے۔ تائیوں زہری صاحب بولے نیں نا۔ اللہ، زہوری صاحب تائیوں بولے نیں، آپ فرماندے نیں، دشمناں نے وی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو۔ او دشمناں نے وی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو۔ سوہنا بولے تے بنن سپارے، میرے آقا دی گفتار ویکھو۔ زندہ باد۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ اللہ اکبر۔ میں ہن شعر پڑھیا ہے نا، اک بیلی نال دے انہاں دا ویکھ۔ لے بس آ اسی سننا چاہنے ہاں تے اے جناب سانوں سنا دتا جائے۔ دوستو، سچ حضور نے زندگی وچ اک مرتبہ وی چھوڑیا، جھوٹ حضور نے اک مرتبہ وی بولیا، اسی ویکھیے آدھے گریباناں چ جھانکی۔ حضرت معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ بہت بڑا نام ہے، اللہ دے بہت بڑے ولی نیں۔ لوگ آئے، بارش نہیں ہو رہی، تے کہندے، بابا جی دعا کرو بارش ہو پوے۔ تے بابا جی کہن لگے بھئی اوہ فلاں بازار وچ جیہڑی کونے تے دکان ہے نا، اس دکاندار نوں جا کے آکھو کہ دعا کرے۔ اس دکاندار نوں جا آکھو، کی آکھے؟ ویکھو، اللہ دے ولی سن، لیکن دل وچ بغض، دل چ حسد، اور ایہہ بغض صفایا کر دیندا ولایت دا۔ بغض صفایا کر دیندا جی، کینہ حسد ولایت نہیں رہن دیندا۔ ایڈے چوٹی دے ولی ہو کے کہندے نیں، میرے کول دعا نہ کرواؤ، بازار وچ کونے تے دکان ہے، اوہدے کول چلے جاؤ۔ بندے بڑے حیران ہوئے، ایڈی دوروں آئے ہاں تے بابے جی ہوری کہندے نیں اگاں چلے جاؤ۔ ادب مانے سی، کہن لگے ٹھیک ہے۔ بازار چ گئے، دکاندار نوں ویکھیا سودا ویچدا پیا جو اس وقت دا سی۔ اللہ اکبر۔ اوہنوں کہندے نیں جی دعا کرو۔ اوہ دکاندار آہندا کنے گھلیا؟ تے کہن لگے جی میاں حضرت معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ نے گھلیا۔ اوہ دکاندار کہن لگا، میں وی اس بابے توں تنگ آیا کھڑا، میں وی اس بابے توں۔ اوہنے کہیا خیر ہے؟ اوہنے کہیا جیہڑا وی دعا کروان آندا میرے کول ٹور دیندا ہے، اوہ بزرگ میرے کول ٹور دیندے نیں۔ اوہ کہن لگے، مڑ تسی کردے کی جے، کوئی نماز نموز پڑھدے جے؟ اوہ دکاندار کہن لگیا، جنیاں اللہ نے فرض کیتی نیں، اونیاں پڑھنے آں، یعنی پنج پڑھنے آں، کوئی نفلی عبادت اس توں علاوہ۔ اوہ کہن لگے، روزے؟ اوہ آہندا، ہاں، روزے وی جیہڑے اللہ نے فرض کیتے نیں اوہ۔ اوہنے کہیا، باقی کوئی صدقہ؟ اوہنے کہیا، جو فرض ہے بس اوہی کرنے آں، باقی اللہ دی توفیق جے ہو جاوے تے کر لئی دا، وگرنہ نہیں۔ اوہ آہندے، پھر دعا کرو۔ ہن دکاندار نے جدوں ہتھ چکے نا دعا دے واسطے، اجے تک چہرے تے نہیں پھرے، اللہ نے باران رحمت عطا فرما دتی، بارش ہو پئی۔ اللہ اکبر۔ واپس آئے، بڑے حیران ہوئے کہ دعا وچ ایڈا کرنٹ، دعا وچ ایڈا اثر کہ زبان دے وچ جملے نکلدے پئے نیں، فوراً باران رحمت آ رہی ہے۔ کہن لگے، جا کے پچھنے آں حضرت معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ توں کہ اس بندے کولے کمال کی ہے، اوہ فن کی ہے۔ جدوں واپس آئے تے کہن لگے، بابا جی، اگے تے جدوں ٹوریا تے اسی چلے گئے آں، انہاں دعا کیتی، فوراً بارش آ گئی ہے، تے دسو ایہہ معاملہ ہویا کیوں ہے؟ پیغام ہے دوستو، پیغام ہے، پلے بنھن والی گلاں نیں، زندگی بھر کم آن والیاں نیں۔ حضرت معروف کرخی فرمان لگے کہ بیلیو، گل ایہہ وے کہ اس دکاندار نوں 35 سال ہو گئے نیں ساڈے محلے وچ آیاں۔ کتنے سال؟ 35 سال ہو گئے نیں ساڈے محلے وچ آیاں۔ محلے وچ کی، گھر آلیاں نال کی، تے دور دی گل اے، ایہہ دکاندار کدے گاہکاں دے نال وی جھوٹ نہیں جے بولدا۔ کدے گاہکاں دے نال وی جھوٹ نہیں جے بولدا، ہمیشہ سچ بولدا ہے۔ اللہ نے مقام مرتبہ اینا عطا فرمایا ہے کہ جو ایہدی زبان چوں جملے نکلدے نیں، اللہ فوراً قبول فرما لیندا ہے۔ اک حدیث مبارکہ دا مفہوم ایہہ وے۔ فرمایا، اس منہ دے وچوں جھوٹ نہ نکلن دیو، اس منہ وچوں جھوٹ۔ فرمایا، پھر اس منہ دے وچوں جو وی نکلے گا، اللہ قبول کرے گا۔ لیکن بڑے تعجب دی گل اے، بڑے افسوس دی گل اے، اج جھوٹ توں ایہہ ممبر وی محفوظ نہیں رہے۔ ایہہ ممبر وی محفوظ نہیں رہے۔ اللہ اکبر۔ جناب 5-5 منٹ کر کے، جی بس میرے 5 منٹ رہ گئے نیں، تے 45 منٹ سائیں لا جاندے نیں۔ کیوں جناب؟ اوہ 5-5 منٹ کر کے نا جناب، تے پونا گھنٹہ سائیں لا دیندے نیں۔ پھر ایہہ نہیں ویہندے کہ قل خوانی دی محفل اے، کہ ختم چہلم اے۔ ایہہ نہیں ویہندے کہ لوگ جناب کتنی دور دراز توں آئے نیں، ایہناں واپس وی جانا اے۔ اوہ آہندے نیں، نہیں، جیہڑی میں 1.5 گھنٹے دی تقریر یاد کیتی، میں تے پوری سنانی اے۔ ہاں جی، میں تے پوری 1.5 گھنٹے دی تقریر کراں گا تے پھر ایہہ ختم پاک قبول ہونا اے، وگرنہ ہونا۔ ایہہ ممبر وی، حضور فرماندے نیں، من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار۔ حضور فرماندے نیں، جیہڑا خطیب میری طرف جھوٹ منسوب کرے، اوہدا ٹھکانہ جہنم چ۔ رنگ بھرن دے واسطے، لوگاں کولوں داد لین دی خاطر حدیث دے وچ اینے اینے جناب ہیرا پھیریاں، اور ایہہ انداز اپنایا جاندا ہے کہ توبہ خدا دی۔ ایہہ حضور فرماندے نیں، اذا کذب العبد تباعد عنہ الملک من نتن ما جاء بہ میلا۔ اللہ۔ اگر میں پڑھدا اس جگہ تے میاں محمد بخش دا کلام، تے ساریاں کہنا سی سبحان اللہ۔ لیکن ہن میں میاں محمد بخش دا کلام نہیں پڑھیا، ایہہ میں پڑھیا سی حضرت محمد دا کلام۔ ہائے ہائے۔ ایہہ میں حضرت محمد دا کلام پڑھیا۔ اذا کذب العبد تباعد عنہ الملک من نتن ما جاء بہ میلا۔ حضور فرماندے نیں، جدوں بندہ جھوٹ بولدا ہے نا، جھوٹ، رحمت دا فرشتہ 1 میل دور چلا جاندا ہے۔ میلا، 1 میل دور چلا جاندا ہے اور کہندا، بدبخت، تیرے منہ دے وچوں ایڈی گندی بو آ رہی ہے کہ میں محسوس کیتی کہ میں تیرے قریب رہ نہیں سکدا۔ جیہڑا اک جھوٹ بولے، اوہدے کول فرشتہ اینی دور چلا جاندا ہے، تے جیہدے دن دی آغاز ہی جھوٹ توں ہے، تے سون ٹائم جھوٹ ہی جھوٹ، جھوٹ ہی جھوٹ، جھوٹ ہی جھوٹ۔ رہندی سہندی کسر موبائل نے کڈھ دتی۔ رہندی سہندی کسر موبائل نے کڈھ دتی۔ تسی میریاں گلاں تے پوری توجہ نہیں جے کر رہے۔ میں سر لاواں، شعر پڑھاں، تساں ہنے چوں چوں کے وجنا۔ لیکن میں نا نہیں، پیغام لے جاؤ۔ اینے جو ساتھی بیلی آئے ہو، کنی کنی دوروں آئے ہو۔ تے میں کہیا بھئی چلو اسی سب توں پہلے اج اسی حاضری پیش کر لئیے۔ انہاں تے نصیباں نال جدوں آنا، انشاءاللہ آ ہی جانا۔ توجہ، تسی میریاں گلاں تے پوری توجہ نہیں کر رہے۔ حضور فرماندے نیں، جدوں بندہ جھوٹ بولدا ہے، رحمت دا فرشتہ کنی دور چلا جاندا ہے۔ موبائل بڑا معاون ہے۔ اور پیر مختار شاہ صاحب اک سید بادشاہ نیں، انہاں دی کتاب ہے بات سے بات۔ کتاب دا کی ناں ہے؟ اوہ گل دے وچوں گل کڈھدے نیں۔ آہندے نیں، میرا ناں مختار ہے، لیکن میں کسے چیز دا اختیار نہیں رکھدا۔ اوہ آہندے نیں، میرا ناں مختار ہے، لیکن میں کسے چیز دا اختیار۔ انہاں گل بڑی سوادی لکھی۔ اوہ فرماندے نیں، جھوٹ شرک ہے۔ اللہ، جھوٹ کی ہے؟ جھوٹ۔ ایہہ پیر مختار شاہ نے لکھیا دی کتاب بات سے بات وچ۔ اگوں دلیل بڑی سوہنی ہے۔ آہندے نیں جھوٹ شرک ہے۔ گل وچوں پھر گل کڈھدے نیں، ناں جو رکھیا بات سے بات۔ آہندے نیں بندہ جھوٹ کیوں بولدا ہے؟ اگلے بندے دے ڈر توں۔ اگلے بندے دے ڈر توں کہ یار میں سچ بولاں گا تے انج ہو جائے گا، میں سچ بولاں گا میرے توں ناراض ہو جائے گا، میں سچ بولاں گا حقیقت سامنے آ جائے گی۔ اوہ ڈر کے بولدا ہے۔ پیر مختار شاہ نے قرآن دیاں آیتاں لکھ کے دسیا، لوگو، رب فرماندا اے، صرف میرے توں ڈرو، کسے بندے توں نہ ڈرو۔ ایہہ جیہڑا بندے توں ڈر کے جھوٹ پیا بولدا اے، ایہنے شرکت پا دتی۔ جیہڑا کم اللہ توں کرنا سی، ایہہ بندے دے ڈر توں کر رہیا اے۔ او پیر مختار شاہ فرماندے نیں، او ڈرنا رب توں سی، کہ رب توں ڈر کے سچ بولنا سی، ایہہ بندے توں ڈر تے جھوٹ پیا بولدا اے۔ جھوٹ سارے گناہاں دا باپ۔ جھوٹ سارے گناہاں دا۔ اور حرام دی کمائی ماں۔ ایہہ وی انہاں دی کتاب چ میں پڑھیا۔ کوئی ایسی چیز نہیں جیندا ماں باپ نہ ہووے۔ آپ فرماندے نیں، جھوٹ سارے گناہاں دا باپ، حرام دی کمائی سارے گناہاں دی ماں۔ تے ماں باپ جدوں ہون تے فیر اگاں اولاد پیدا ہوندی کوئی نہیں ہوندی؟ او آہندے نیں، جدوں ایہہ دوویں جمع ہو جان نا تے فیر سارا کجھ ہی آ جاندا اے وچ۔ نہ کوئی شراب دی تمیز رہندی، نہ کوئی ماں پیو دی نافرمانی دی تمیز رہندی، نہ کوئی غیبت دی پرواہ، نہ کوئی چغلی دی، نہ کوئی تہمت دی، نہ کوئی بدنگاہی دی، نہ جناب کسے ہمسایاں تے ظلم کرن دی، کوئی رہندا ہی کوئی نہیں، کیونکہ ماں باپ جو آ گیا۔ ماں باپ، ہن باپ کیویں؟ اللہ اکبر۔ توجہ کرو، ہن تسیں سبحان اللہ آکھو تے میں تہانوں باپ دساں کیویں۔ مدنی پاک سرکار دی بارگاہ وچ اک بندہ آیا، آ کے عرض کردا اے، لجپالا سوہنیا، مہربانا، چار گناہ کرنا، کلمہ تاں پڑھنا اے، چاراں وچوں اک چھڑا لوو، تن کرن دیوو۔ مدنی پاک سرکار نے فرمایا، کی کی کرنا اے؟ عرض کردا اے، چور آں، چوری کرنا، زانی آں، زنا کرنا، جناب شرابی آں، شراب پینا، جھوٹا واں، جھوٹ بولنا واں۔ مدنی پاک سرکار طبیب کائنات نیں، جناب ویکھ کے دل پڑھ لیندے نیں کہ اس بندے دے دل وچ کی اے، اس بندے دے دل دی حقیقت کی اے، کیونکہ سارے نبیاں دے سردار نیں، ایہہ تے نبیاں دے سردار نیں۔ جیہڑا اللہ دا ولی ہووے، دل تے او وی پڑھ لیندا اے۔ دل تے اللہ دا ولی پڑھ لیندا، دل تے اللہ دا ولی، تائیوں پیر باہو بولیا۔ اللہ اکبر۔ آپ فرماندے نیں، دل دریا او سمندروں ڈونگھے، تے کون دلاں دیاں جانے۔ ہو 14 طبقے دل دے اندر، تمبو وانگن تانے۔ ہو جو دل دا محرم ہووے باہو، او دل رب پچھانے۔ ہو نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، تاجدار ختم نبوت، حق محمد، تسی کہنا سچ محمد، حق محمد، حق محمد۔ مدنی پاک سرکار دی بارگاہ وچ آیا، کنے گناہ کردا سی؟ اللہ او زباناں سلامت رکھے جیہڑیاں بولدیاں پئیاں نیں۔ کنے گناہ کردا سی۔ مدنی پاک سرکار دی بارگاہ وچ آیا، آ کے عرض کردا اے، بندہ نواز، اک گناہ چھڈاں گا، باقی تن نہیں چھڈنے۔ مدنی پاک سرکار نے فرمایا، جھوٹ چھڈ دے، جھوٹ چھڈ دے، باقی گناہ کردا رہویں۔ بیلی نے وعدہ کر لیا، میں جھوٹ نہیں بولاں گا۔ مدنی پاک سرکار دی بارگاہ وچوں ایہہ پروانہ لے کے کلمہ پڑھ کے چلا گیا۔ جدوں رات ہوئی، دل نے پروگرام بنایا، چوری کرنے آں، چوری کرنے آں۔ لیکن جدوں دل وچ سوچیا چوری کرنے آں، فوراً خیال آیا، جے سائیاں نے بھری محفل وچ پچھ لیا، بھری محفل وچ پچھ لیا تے کی بنے گا؟ سچ بولنا اے۔ جھوٹ تے بولنا نہیں، سچ بولنا اے۔ چوری نہ کیتی۔ فیر دل چ خیال آیا، چلو شراب پینے آں۔ فیر دل چ خیال آیا، جے سائیاں نے پچھ لیا شراب پیتی اے کہ نہیں پیتی، سچ بولنا اے، جھوٹ نہیں بولنا۔ فیر دل چ خیال آیا، زنا کرنے آں۔ فیر دل چ خیال آیا، جے سائیاں بھری محفل چ پچھ لیا، سچ بولنا اے، جھوٹ بولنا نہیں۔ اللہ تعالیٰ دی عزت و جلال دی قسم اے، مدنی پاک سرکار نے جیہڑا جھوٹ چھڈوایا اے، جھوٹ چھڈن دی وجہ دے نال اللہ نے باقی گناہواں توں وی محفوظ فرما لیا اے۔ پریشان نہیں ہونا، ایہہ میرا نمازی اے، میں جمعے تے وی ایہہ موضوع بیان کیتا سی، اوہنے سنیا تاں جا رہیا۔ تسی پریشان نہیں ہونا۔ اللہ اکبر۔ جھوٹ دی وجہ توں سارے گناہ۔ وعدہ کرو اللہ دے گھر چ بیٹھ کے کہ اج توں بعد جھوٹ، جھوٹ۔ لیکن زمانہ دوستو کی آ گیا، جھوٹ تے جھوٹ رہ گیا، لوگ اللہ دے ناں دیاں جھوٹیاں قسماں چان لگ پئے۔ جھوٹیاں قسماں۔ اگر میری اس گل دا یقین نہیں آندا، عدالتاں تے چلے جاؤ۔ اگلے لنگوٹے پا کے کھڑے نیں، آہندے نیں، کنے والی لینی اے؟ 5000 میری جیب چ پا، جھوٹی قسم میں تیری جگہ تے دینا۔ لیکن اوہ بدبخت جاندا نہیں، مولا کائنات مولا علی شیر خدا توں مروی اے۔ آپ فرماندے نیں، سائیاں فرمایا، پیر علی، ست بدبخت ایسے نیں کہ جنہاں دے چہرے قبر دے وچوں پھیر دتے جاندے نیں۔ تسی جدوں دفناندے ہو، چہرہ کردے ہو قبلہ دی طرف مردے میت دا، لیکن جدوں مٹی پا کے واپس آندے ہو، اللہ فرشتے بھیج کے تے چہرے بدل دیندا اے۔ آہندا، بدبختاں دے چہرے قبلہ والے نہیں رہن دینے۔ انہاں ستاں وچوں اک اوہ بدبخت اے جیہڑا قریب رب دے ناں دیاں جھوٹیاں قسماں چاندا اے۔ سودا ویچدا اے، اوہ آہندا، مینوں قسم اے، میں اج ہی لے کے آیا۔ اوہ آہندا، مینوں قسم اے رب دی، میں جناب اینے چ تے لیا ہی نہیں جنے چ تینوں دے رہیا۔ ہر گل تے سودا ویچدا اے، لوگاں نوں فراڈ دیندا اے، کردا اے، لیکن کریم رب دے نام دا استعمال کر رہیا اے۔ حضور ارشاد فرماندے نیں، اوہ بدبخت اے جنہوں دفنان لگیاں چہرہ قبلے والے تسی کرو گے، لیکن اللہ فرشتے بھیج کے تے چہرہ بدل دیندا اے۔ وعدہ کر لو دوستو، موت آندی اے تے آ جاوے، جان جاندی اے تے چلی جاوے، جھوٹ۔ سناواں فیر اک صدیق دی گل۔ جنہاں نوں رب صدیق آکھے، جنہاں نوں حضور صدیق آکھن۔ مینوں اس صدیق دے پڑھن دے واسطے قرآن دیاں 12 آیتاں پڑھنیاں پین گیاں، لیکن آپاں پڑھنیاں نہیں۔ ہجرت دی رات حضور نے جناب سیدنا ابو بکر صدیق نوں فرمایا کہ صدیق، رات اک آنی اے، رات اک ایہو جیہی آنی اے کہ مینوں اک بندے دی لوڑ پینی اے، تے چلو گے نال؟ عرض کیتی، غلام حاضر اے۔ فرمایا، تکلیفاں بڑیاں آنیاں نیں، دکھ بڑے آنے نیں، اللہ اکبر۔ تاریخی جملہ بولیا حضرت سیدنا ابو بکر صدیق نے۔ عرض کردے نیں، بندہ نواز، اولادِ آدم دی ساری عمر لگے مینوں۔ ہائے ہائے۔ اولادِ آدم دی ساری عمر لگے مینوں، اولادِ آدم دے سارے دکھ لبھن مینوں۔ تے آقا دعا کرو، نہ موت آوے، نہ دکھ مکن۔ نہ موت آوے، نہ دکھ مکن۔ اگر اینے وی دکھ مل جان تے کریم آقا، میں تہاڈا ساتھ چھڈن دے واسطے قبول نہیں ہاں، میں تیار نہیں ہاں۔ تہانوں اجے وی خیال نہیں آیا؟ توجہ، جدوں غار وچ جان لگے نا، تے عرض کردے نیں، حضور پہلے مینوں جان دیو۔ پہلے تسی اگر اس گل تے توجہ کیتی تے انشاءاللہ چس نوں وی چس آ جانی۔ چس نوں وی۔ حضور فرماندے نیں، کیوں؟ عرض کردے نیں، حضور مقامِ خوف ہے، ہو سکدا اندر کوئی سپ ہووے، کوئی ٹھوواں، اس طرح دا معاملہ، کوئی موذی جانور ہووے۔ آہندے نیں، حضور مینوں جان دیو، میں تہانوں کدھرے ہور لے جانا چاہنا۔ ایہہ مقامِ خوف سی۔ ابو بکر صدیق پہلے گئے۔ معراج دی رات سدرۃ المنتہیٰ تے وی مقامِ خوف سی۔ مقامِ خوف سی۔ جبریل علیہ السلام نال نیں۔ حضور فرماندے نیں، چل آ گیا۔ جبریل عرض کردے نیں، لو دنوت نملة لاحترقت یا رسول اللہ۔ یا رسول اللہ، اگر 1 فٹ دے برابر وی اگاں جاواں نا، اگاں مقامِ خوف ہے، جل کے راکھ ہو جاواں گا۔ ہائے ہائے۔ ایتھے جبریل علیہ السلام اک پورا اگے نہیں جا رہے، ایتھے صدیق اکبر نیں، عرض کردے نیں، سوہنیا پہلے مینوں جان دیو۔ مولانا روم لکھدے نیں، آہندے نیں، کاش چس تاں آنی سی کہ معراج دی رات جبریل نہ ہوندا، صدیق ہوندا۔ ہائے ہائے ہائے۔ حضور دے نال صدیق اکبر ہوندے، او جلنا تے قبول کر لیندے، کریم آقا دا ساتھ چھڈنا قبول نہ۔ اللہ۔ پھر مینوں کہنا پوے گا نا، ذرا بولو کھاں سبحان اللہ۔ بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق اکبر کا، بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق اکبر کا، ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا۔ بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق۔ ہن توجہ کریا جے، معراج دی رات نال نیں، ہجرت دی رات نال نیں، ہجرت دی رات نال نیں۔ پچھوں دشمناں اعلان کر دتا، جیہڑا بندہ حضور نوں تلاش کر کے، حضور نوں جناب قتل کر کے لے آوے گا، 100 اونٹ دتے جان گے انعام دے اندر۔ اک بدبخت، اوہنے کہیا 100 اونٹ سرخ رنگ دے ملنے نیں۔ اوہنے جناب تلاش شروع کیتی۔ اللہ دا نظام ویکھو کی بنیا، اچانک حضور علیہ السلام تے آ گیا۔ اچانک کتھے آ گیا؟ او بیلی پکڑن والا حضور دے اوپر آ گیا۔ تے حضرت ابوبکر صدیق نوں کہندے نیں، اپنا موضوع کی سی؟ جھوٹ۔ جان جاندی ہے چلی جاوے، لیکن جھوٹ۔ ہن توجہ کریا جے، جناب سیدنا صدیق اکبر مدنی پاک سرکار دے نال نیں، دشمن پکڑن دے واسطے آ گیا۔ ہن اگر کہندے نیں کہ نبی پاک نہیں، ایہہ جھوٹ ہے۔ ایہہ کی ہے؟ جھوٹ۔ صدیق رہندے نہیں۔ اگر کہندے نیں کہ نبی پاک نے، دشمن تکلیف دیوے گا، میں صدقے جاواں جنہاں دیاں زباناں تے اللہ جھوٹ نہ آون دیوے، جنہاں دیاں زباناں توں وچوں اللہ جھوٹ نہ نکلن دیوے۔ کنج پھر حفاظت ہوندی اے؟ جدوں اس بندے نے پچھیا اے، اے صاحب کون نیں؟ حضرت ابوبکر صدیق نے فرمایا، ھذا رجل یہدینی الی صراط المستقیم۔ آپ نے فرمایا، پچھن والیا، ایہہ او صاحب اے جیہڑا مینوں سدھا راہ وکھان والا اے۔ اوہنے ہن سمجھیا کہ خورے مدینے دا راہ وکھان والا اے، مدینے دے راہ وکھان والا اے۔ اوہ نہیں جاندا ایہہ مدینے دے راہواں دی نہیں، ایہہ تے عرش دے راہ وی جاندے نیں۔ ایہہ نبی تے عرش دے راہ وی جاندے نیں، لیکن آپ دی مراد ایہہ سی، سجنا کسے بھل وچ نہ رویں، ایہہ مینوں مدینے دا راہ نہیں وکھان والا، مینوں کریم رب دا راہ وکھان والا اے۔ جان جان دا خدشہ سی، لیکن جھوٹ، جھوٹ۔ تے اسی ویکھ لئیے جناب، جدوں اسی جھوٹ بول رہے ہونے آں نا، اودوں ساڈی وی جان جان دا خدشہ ہوندا اے۔ اور جیہڑا ساڈا المیہ اے، میں جملہ اک دین لگیا، جس معاشرے چ اسی زندگی گزار رہے آں، جیہڑا بندہ ایہہ آکھے نا جی میں کدے جھوٹ نہیں بولیا، اوہ ایہہ وی جھوٹ ہی بولدا پیا جی۔ ہائے، ہائے، ہائے۔ جیہڑا بندہ ایہہ کہندا نا جی میں کدے جھوٹ نہیں بولیا، اوہ ایہہ وی گل کی کردا پیا اے؟ المیہ موبائل نے ہور آسان کر دتا۔ اوہ آہندا جی میں بدھو کی آں، ہوندا چھانگے مانگے۔ اوہ آہندا جی میں چھانگے مانگے آں، اوہ ہوندا جناب جمبر ہوری نیں۔ تے اس واسطے دوستو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جھوٹ منافق دی علامت اے۔ جھوٹ، بولیے بھئی، اور جھوٹ دھوکا اے۔ جھوٹ کی اے؟ اور حضور فرماندے نیں، من غش فلیس منا، جن نے میری امت نوں دھوکا دتا، اوہ ساڈے وچوں نہیں۔ یار، تہانوں کی کوئی مسئلہ اے؟ نعرۂ تکبیر۔ جے تے میں کردا پیا نا کوئی آدھے نانے دادے دی گل، تے مڑ بولو۔ میں اگے وی ڈوگر دی گل سنائی اے بھئی اوہنے پتوکی دے وچ ایہی معاملہ سی۔ اوہنے اکو جملہ بولیا سی بھئی جیہڑا حلالی تے نسلی بیٹھا نا، اوہ چپ کر جاوے۔ تے چڑی پھڑکن دی وی آواز نہیں سی۔ تے جناب تسی وی یا تے میں اک پیغام دے رہیا، اس توں کوئی بڑھ اے؟ میرے کاغذاں، میرے ناقص علم دے مطابق انج سمجھو بھئی پوری محفل دی جان اے۔ ہر بندے دی سمجھ آدھی آدھی اے نا، ہر بندے دا علم اپنا اپنا اے، سوچ اپنی اپنی اے، لیکن میرے ناقص علم دے مطابق جس موضوع تے میں گفتگو کر رہیا آں، ایہہ پوری محفل دی جان اے۔ جھوٹ زندگی وچ، بلکہ ساڈے صوفیاء دی زندگی نوں پڑھو، آہندے نیں ایسی گل ہی نہ کرو جیہدے نال اگلے نوں تکلیف پہنچے۔ ہائے ہائے، جیہدے نال اگلے نوں۔ میں 2 دن پہلے پڑھ رہیا سی، بڑی پیاری بات، حضرت بہلول دانا، حضرت امام باقر علیہ السلام دے مرید نیں۔ ہائے ہائے۔ حضرت امام باقر دے مرید حضرت بہلول دانا، انہاں نوں ملن آئے حضرت جنید بغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ تے سلام کیتا، بابا جی سلام ہووے، جواب دتا۔ تے کہن لگے، جی کی ناں اے؟ کہن لگے، حضور جنید بغدادی اے۔ اچھا، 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 اوہ جیہدے علم دے بڑے چرچے نیں، جیہدے علم دیاں بڑیاں گلاں نیں۔ جی جی حضور، بس تہاڈی نظرِ کرم نال ہی اے نا۔ آپ نے فرمایا بھئی گل کرن دے آداب جاننا ایں؟ کسے نال گل کرنی ہووے تے کی طریقہ کار اے؟ حضور، آہستہ آہستہ بولنا چاہیدا اے، ٹھہر ٹھہر کے بولنا چاہیدا اے، زور نہیں لانا چاہیدا۔ ایہہ ساریاں جدوں آداب دسے نا، آپ نے فرمایا، جا جا، تینوں گل کرن دے طریقے نہیں آندے۔ اٹھ گئے، اگے چلے گئے۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ پھر گئے، حضور، میں تھوڑی دیر ٹھہرنا اے۔ آپ نے فرمایا، کھانا کھان دا کوئی طریقہ آندا اے بھئی سنت طریقہ کی اے؟ تے کھانا کھان دی اصل کی اے؟ عرض کردے، حضور، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ وعلیٰ برکۃ اللہ پڑھ کے اپنے سامنے کھانا، چھوٹے چھوٹے لقمے کھانا، سارے دسے۔ آپ نے فرمایا، جا، توں کھانے دی اصل ہی نہیں جاندا۔ ہائے، توں کھانے دی اصل۔ پھر اٹھے، اگے چلے گئے۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ پھر پچھے عرض کیتی، حضور مہربانی کرو، تھوڑی دیر بیٹھن دیو۔ فرمایا، سون دا طریقہ آندا ای؟ سون دا؟ عرض کیتی، حضور، ہاں جی۔ آپ نے فرمایا، کی؟ آہندے، جی وضو کر کے سونا، دعا پڑھ کے سونا، کعبے ولے منہ کر کے سونا۔ آپ نے فرمایا، جا، تینوں تے سون دا وی نہیں پتا۔ سونا کیویں؟ توجہ۔ رو پئے، عرض کردے نیں، حضور جے مینوں نہیں نا پتا تے فیر مہربانی کرو نا، تسی دسو۔ ہائے ہائے۔ توجہ، پیغام ہے، توجہ، تسی مہربانی کرو، تسی دسو۔ آپ فرماندے نیں، توں کہیا سی بھئی کھانا کھان توں پہلے بسم اللہ پڑھنا تے کلی کرنا تے منہ دھونا تے ہتھ دھونا، ایہہ سارے۔ آپ نے فرمایا، ساریاں گلاں ٹھیک نیں، لیکن کھانے دی اصل ایہہ وے کہ جدوں کھانا سامنے آوے تے ایہہ ویکھو بھئی حلال دا ہے کہ حرام دا ہے۔ پتہ نہیں تسی کیہڑیاں گلاں تے بولنا جناب۔ ایہہ ویکھو بھئی کھانا حلال دے ذریعے آیا ہے کہ حرام دے ذریعے آیا ہے۔ جے کھانا ہی حرام دا تے بسم اللہ کی کرے گی؟ او کلی کرنا تے ہتھ دھونا، ایہہ کی کرے گا؟ کجھ نہیں کرنا۔ سب توں پہلے ایہہ ویکھو کہ رزق حلال ہے یا رزق حرام ہے۔ اگر رزق حلال ہے نا تے کجھ نہ وی پڑھے گا، پھر وی کھانا نور ہی بنے گا۔ اللہ اکبر۔ رو پئے، عرض کردے، حضور سون دا طریقہ وی پھر مہربانی کرو۔ آپ نے فرمایا، ٹھیک ہے، وضو کر کے سونا، دعا پڑھ کے سونا، قبلے ولے منہ کرنا، پیشانی تھلے ہتھ رکھ کے سونا، سنت ہے حضور دی، ٹھیک ہے۔ لیکن سون دی اصل ایہہ وے، جدوں سمو تاں ویکھو کہ میرے دل وچ کسے دا بغض تے نہیں، میرے سینے وچ کسے دی نفرت تے نہیں، میرے سینے وچ کسے دی کدورت تے نہیں، میرے سینے وچ کسے دا کینہ تے نہیں۔ اور دوستو، ایہہ کینہ حسد ایڈی وڈی بلا اے، ایہہ اگر عالماں نوں پوے، ابلیس بنا دیندی اے، اگر ولیاں نوں پوے تے انہاں نوں پھر بلعام باعورہ بنا دیندی اے۔ کجھ پلے نہیں رہن دیندا۔ علماء نوں پوے، علم ختم، ولیاں نوں پوے، ولایت ختم۔ ایہہ ایڈی بھیڑی بری چیز ہے۔ آپ نے فرمایا، پہلے سون لگیاں ایہہ دل تے پڑھیا کر بھئی میرے دل وچ کسے دا بغض تے نہیں لے کے سو رہیا۔ دعاواں پڑھنیاں تے قبلے ولے منہ کر کے سونا کی معنی رکھدا ہے؟ عرض کیتی، حضور بڑی، تیسری گل وی دسو بھئی گلاں کرن دا طریقہ کی؟ اللہ، گل کیویں کرنی؟ فرمایا، جیہدے نال گل کرنی، اوہنوں دھوکا تے نہیں دے رہے، تکلیف تے نہیں دے رہے، جھوٹ تے نہیں بول رہے اوہدے سامنے۔ ایہہ گلاں کرن دی اصل۔ گل جنی مرضی سوہنی ہووے، بندہ بولدا ہی جھوٹ ہووے۔ تے بعض بندیاں نوں عادت ہوندی ہے، اوہ جناب کہانیاں ایڈیاں پکیاں پیڈیاں انہاں بنائیاں ہوئیاں نیں، اوہ سنن والے پھر جدوں سندے نیں نا، تاں آہندے نیں معرفت دیاں گلاں نیں۔ ایہہ کیہڑیاں نیں؟ اوہ بھاویں نہ قرآن چ آئی ہووے، نہ حدیث چ آئی ہووے، اوہ بھاویں پکی روٹی وچ وی گل نہ آئی ہووے، اوہ آہندے نیں معرفت دیاں گلاں نیں۔ حضور ارشاد فرماندے نیں، سنی سنائی گل نوں اگے کرنا، ایہہ جھوٹ ہے۔ سنی سنائی گل نوں اگے ٹور دینا کی ہے؟ سنی جے، تحقیق کرو اس گل دی۔ او کدھرے پڑھو اس گل نوں بھئی جیہڑی ایہہ سنی ہے کہ ایہہ کیہڑی کتاب چ لکھی پڑھی ہوئی ہے، پھر اگے بیان کرو۔ وگرنہ حضور فرماندے نیں کی ہے؟ جھوٹ۔ بس آخری حدیث مبارکہ تے گفتگو میری ختم۔ تھکے تے نہیں ہو جناب؟ اکے وی نہیں ہو؟ نہیں۔ تے آسی صاحب وی آن والے نیں۔ تے تسی انشاءاللہ پریشان نہ ہوو، میں بور ہون دینا وی نہیں۔ میں اگے عرض کیتی سی نا، پچھے سائیں ہون تے پھر بندہ گلاں کر ہی لیندا ہے نا۔ تے ہن تے ماشاءاللہ تن چار سائیں پچھے بیٹھے نیں۔ ہاں، بور شور میں نہیں ہون دینا، بڑے 101 طریقہ۔ لیکن تسی پھر نمازی ہو، اسی تہاڈے تے استعمال نہیں کردے۔ نمازی تے امام دا بڑا نازک رشتہ ہوندا ہے، ٹٹن لگیاں پتہ ہی نہیں لگدا۔ باہر پھر جائیے تے کری دیاں۔ ہاں، اج میں تھوڑا تھوڑا اوہ رنگ جیہڑا باہر جا کے کری دا نا، اج تھوڑا تھوڑا تہاڈے تے استعمال کرنا۔ ہن سنو صحیح حدیث پاک، صحیح بخاری۔ مدنی پاک سرکار فرماندے نیں، من یضمن ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنۃ۔ مدنی پاک سرکار فرماندے نیں، جیہڑا بندہ دو چیزاں دی ضمانت دیوے، کنیاں؟ دو چیزاں دی ضمانت دیوے، مدنی پاک سرکار فرماندے نیں، میں جنت دی ضمانت دے چھوڑاں گا۔ عرض کردے نیں، بندہ نواز، او دو چیزاں کیہڑیاں نیں؟ مدنی پاک سرکار نے فرمایا، اک بندے دی زبان ہے۔ اک بندے دی زبان۔ صوفیاء فرماندے نیں، زبان وچ ہڈی کوئی نہیں، زبان وچ ہڈی، لیکن ایہہ زبان وڈیاں وڈیاں دیاں ہڈیاں تڑا دیندی اے۔ زبان وچ ہڈی کوئی نہیں، لیکن بڑیاں بڑیاں دیاں ہڈیاں تڑا دیندی اے۔ باہر دروازے تے اک چوکیدار کھڑا ہووے نا، تے بندہ سکھ دی نیندر سوندا اے۔ اوہ آہندے نیں، میرے دروازے تے چوکیدار پہرا دے رہیا، کیہدی جرأت اے میرے گھر آوے؟ اک چوکیدار ہووے، بندہ سکھ دی نیندر سوندا اے۔ اللہ نے زبان تے اک نہیں، 32 چوکیدار بنائے نیں۔ ہائے ہائے۔ ایہہ زبان تے جیہڑے دند نیں، 32 ایہہ چوکیدار نیں۔ اگلی گل وی بڑی وزنی اے۔ ایہہ دند کہن لگے پھپھو نوں، ایہناں دا وی رشتہ نا آپس دنداں تے زبان دا۔ کہن لگے کہ پھپھو جان، ساڈے بارے ڈردی رہویں، نہیں تے ساڈے دنداں تھلے ہی ایں نا۔ توجہ، ساڈے دنداں تھلے ہی ایں نا۔ ایہہ ہن دنداں نے، بھتیجیاں نے پھپھو نوں کہیا۔ تے پھپھو بولی، کہن لگی، میں تے دنداں تھلے آں، تے جے میں اک واری کوئی حرکت کر دتی تے 32 دے 32 باہر آ جاؤ گے۔ حضور فرماندے نیں، جیہڑا مینوں اپنی زبان دی حفاظت دیوے، وما بین رجلیہ، اور اپنی شرمگاہ دی حفاظت دیوے، اضمن لہ الجنۃ۔ حضور فرماندے نیں، لوگو، میں اس بندے نوں دنیا دے وچ جنت دی ضمانت عطا فرما دیواں۔ اللہ اکبر۔ تہیہ کر لو جھوٹ، سچ بولنا حضور دی سنت اے۔ 63 سالہ زندگی مبارکہ دے وچ، 63 سالہ زندگی مبارکہ دے وچ کوئی اک دشمن وی ثابت نہیں کر سکیا، بلکہ آہندے سن، سوہنیا، نبی نہیں مندے، رسول نہیں مندے، لیکن ایہہ مننے آں کہ تسی ہمیشہ سچ بولدے ہو۔ حضور نے فرمایا، کیوں؟ عرض کیتی کہ تہاڈا بچپن ساڈے کول گزریا اے، جوانی ساڈے کول گزری اے، ہن اس عمر دے حصے وچ آ گئے ہو تے اساں تے کدی نہیں ویکھیا کہ تساں نے بچپن دے وچ وی جھوٹ بولیا ہووے۔ تے دوستو، اس محفل دا پیغام اے کہ آپدی زندگی وچ جھوٹ کڈھ دیو۔ مسجد چ بیٹھے ہو، فیر سچ دیاں برکتاں ویکھیا جے، سچ دیاں برکتاں دیکھیا جے۔ سچ دی وجہ چوں گھر وچ، کاروبار وچ، دکان وچ جے اللہ دیاں رحمتاں نہ ہو جان تے فیر آکھیا جے۔ کیونکہ حضور فرما گئے نیں، یار زندہ صحبت باقی، حیات باقی، ملاقات باقی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ہن تہاڈے سامنے ہدیہ نعت دے واسطے، تے دعا کرو بھئی نعت شریف دے دوران عاصی صاحب وی آ ہی جان، وگرنہ مینوں فیر نہ شروع ہونا پوے۔ ساڈے علاقے دی مشہور و معروف شخصیت، ثنا خوان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، صاحبزادہ سید محمد فیصل شاہ گیلانی صاحب، میں انہاں نوں گزارش کراں گا کہ آن اور اپنی مٹھاس بھری آواز دے اندر پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ہدیہ محبت و عقیدت فرمان۔ انہاں دے آن توں قبل انہاں دی شایان شان نعرہ لگاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ جناب صاحبزادہ سید محمد فیصل شاہ گیلانی۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم۔